تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سمجھان دا انداز بھی دیکھیے نا اس ماں دا بچہ ذرا دیر بعد مل گیا ہے ماں نے انج کلاوے اندر لیا ہے کدی متھا چوم دیے کدی جناب ہونٹاں تے بوسے لیندی ہے چھاتی نہ لا کے تے دودھ پلانا شروع کر دیتا ہے میرے آقا فرماندے نے صحابہ مینوں ایک گل تے دسو نا کیا اے ماں اپنے بچے نو اگ اندر سٹنا پسند کرے گی اللہ دے نبی جی کیویں ہو سکدا ہے اے ماں اپنے بچے نو اگ اندر سٹے سونیا ویکھیا نہیں جے تھوڑی دیر پہلا کنا تڑپ رہی سی کیویں سٹ سکدی ہے اپنے بچے نو اگ اندر تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ اللہ اس ماں نالوں کئی گنا زیادہ اپنے بندے نال پیار کردا ہے تے رب کدوں چاہندا ہے میں اپنے بندے نو جہنم دا بالن بناواں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم رمضان مہینہ رحمت دا ہاتھ جا کے یار دعا منگ لے منہ منگیاں تینوں مل جانا تو رب دی خاص عطا منگ لے تے کر توبہ یار گناہاں تو او دی رحمت ہیٹھ پناہ منگ لے جتوں سارے نبی منگ دے رہے تو بھی اتوں یار صدا منگ لے تے در کھول دے مولا رحمت دے ساڈے عیب گناہ سب معاف چکر کر کرم دی بارش ہر کہندے ساڈے سینے بغض تو صاف چکر تے محروم نہ کر اپنی رحمت تو اج اپنی رحمت خاص چکر اے سچ ہے اسی مجرم ہاں پر تیرے بندے ہاں سانو معاف چکر ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگن بے شمار لا تعداد درود و سلام
آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے تمام مخلوقات وچوں حضرت انسان نو جو عظمت، جو شان اور مقام عطا فرمائے اور کسی مخلوق دے حصے اندر نہیں آیا کہ اللہ نے سب نالوں زیادہ محبت انسان نال فرمائیے اور انو اشرف المخلوقات دا منصب عطا فرمائے۔ اس محبت دا اندازہ اس بات تو بھی ہوندا ہے کہ اللہ نے انسان دی تعلیم و تربیت واسطے کم و بیش 1,24,000 انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا، اور سب تو آخر میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ اللہ نے پوری انسانیت اور پھر انسانیت دے وچوں بطور خاص امت محمدیہ اور پھر اس امت دے وچوں محبوب پیغمبر علیہ السلام تے اپنیاں رحمتاں اور اپنے فضل دیاں بارشاں دا نزول فرمایا، جیدہ نتیجہ کہ اللہ رب العالمین نے اس امت نو ایک ایسا مہینہ عطا فرمایا جس مہینے نو رمضان المبارک کیا جاندہ ہے، اور اسی سارے خوش نصیب ہاں کہ اللہ رب العالمین نے ایک سال دے انتظار دے بعد پھر سانو ایک مرتبہ اس ماہ مبارک اور اس ماہ سیام نال ملاقات دا موقع نصیب فرمایا ہے۔ اے اللہ دا ساڈے تے بڑا خاص فضل اور رحمت ہے کہ اسی اس مبارک مہینے نو پائے۔ دعا فرماؤ اللہ سانو اس مہینے دی فیوز و برکات تو فائدہ اٹھان دی توفیق نصیب فرمائے۔ حضرات، اے ماہ مبارک جنو ماہ رمضان کیا جاندہ ہے، اللہ دا مہمان مہینہ، اس عظیم مہمان اور اس عظیم مہینے دے اندر اللہ کی خاص رحمتاں دا نزول ہوندہ ہے۔ قسمتاں والے، نصیباں والے جیڑے اللہ دیاں رحمتاں نو اپنی دامن اندر، اپنیاں جھولیاں اندر سمیٹ لیندے نے۔ حضرات، اگر نظر دوڑائیے تو پچھلی دفعہ رمضان المبارک دے مہینے اندر بہت سارے ساڈے دوست، احباب، رشتہ دار، والدین، اعزاء و اقارب، بہن بھائی جڑے ساڈے نال موجود سن، لیکن اس دفعہ سانو نظر نہیں آ رہے۔ شاید کہ اگلا رمضان سانو بھی ویکھنا نصیب نہ ہوئے، تو اللہ نے موقع نصیب فرمایا، اس موقع تو فائدہ اٹھا کے سانو رب دیاں رحمتاں انہوں سمیٹنے دی کوشش کرنی چاہیے۔ تو ایسے مناسبت نال آج دے اس رمضان المبارک دے پہلے خطبہ جمعۃ المبارک اندر میں انشاءاللہ الرحمن اللہ دی رحمت اور اس رحمت نو سمیٹنے دا انداز تساں احباب دے سامنے بیان کرن دی کوشش کرانگا۔ حضرات، رحمت اللہ دی رمضان المبارک دا مہینہ، ویسے تو اللہ اپنے بندیاں نال بڑی محبت، بڑا پیار کر دے،
ہمیشہ ہی اپنی رحمت دا نزول اپنے بندیاں تے فرماندا ہے، لیکن خاص کر رمضان المبارک دے مہینے دے اندر کہ جدوں انسان دا ازلی دشمن شیطان جنوں جکڑ دیتا جاندا ہے، اے بھی اللہ دی رحمت دا انداز ہے کہ شیطان نو پابندے سلاسل کر دیتا گیا ہے۔ اے بھی اللہ دی رحمت دا انداز ہے کہ اللہ نے جہنم دے دروازے بند کر دیتے، جنت دے دروازے نو کھول دیتا ہے۔ اے اللہ دی رحمت دا ایک انداز ہے۔ دعا فرماؤ اللہ سانو انہاں رحمتاں نال مستفید ہون دی توفیق نصیب فرمائے۔ بہت سارے انداز اللہ اپنی رحمت نال ان مومن مسلمانہ تے کردہ ہے، جس طرح کہ قرآن پاک اے بھی اللہ دی رحمت ہے، اور جس ہستی تے قرآن پاک نازل ہویا حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، او بھی ساڑھے واسطے رحمت ہے۔ اور اے ماہ مبارک رمضان دا مہینہ اے بھی اللہ نے ساڑھے واسطے رحمت بنایا ہے۔ آئیے ذرا اللہ پاک دا قرآن پاک سماعت فرمائیے۔ اللہ کو دعا ہے اللہ منو اور تہانو قرآن و سنت نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اعلان کر دے جس طرح رمضان رحمت ہے اسی طرح قرآن رحمت ہے، جس طرح قرآن رحمت ہے اسی طرح محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ نے رحمت بنایا ہے۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد، پورا سال ماشاءاللہ سپیکر سے ہی چلے رمضان چاہ کے پہلے ہی روزہ پہلے ہی جمعہ تے پہلے ہی سپیکر خراب، بس آج چھیڑ خانی کیتی گئی ہے صبح تو انہوں دوبارہ سیٹ کرن دی کوشش کیتی تے ہو نہیں پا رہا، پر دعا فرماؤ روزہ بھی ہے اللہ دی رحمت ہوئے شام لحال تے انشاءاللہ اسی پایا تکمیل تک آج پہنچ سکیے۔ اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اعلان فرما دیو، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، فرمایا قرآن پاک ایسی عظیم کتاب ہے جنہوں اللہ نے شفا بھی بنایا تے رحمت بھی بنایا ہے۔ قرآن اللہ دی ایسی عظیم کتاب ہے کہ قرآن پاک کلی کتاب ہی نہیں بلکہ کتاب ہدایت ہے، قرآن کلی کتاب ہی نہیں بلکہ کتاب شفا ہے، قرآن کلی کتاب ہی نہیں بلکہ کتاب انقلاب ہے، قرآن ایسی عظیم کتاب ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا قرآن شفا بھی ہے قرآن رحمت بھی ہے۔ رحمت کس طرح ہے ادھر توجہ کیجئے، قرآن نہیں سی آیا اس دنیا دے اندر فتنہ و فساد سی، قرآن آیا ہے دنیا دے اندر انقلاب آیا ہے، امن برپا ہو گیا ہے۔ قرآن نہیں سی اس خطے اندر بے حیائی فحاشی عریانی سی، قرآن آیا اے سارا معاشرہ پر امن بھی بن گیا ہے، حیادار بھی بن گیا ہے۔ قرآن پاک ایسی عظیم کتاب ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، قرآن پاک ایسی عظیم کتاب ہے، ایتی رحمت دا اندازہ اس بات تو لگائیے قرآن نہیں سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادوں بھی موجود سن، لیکن ابو بکر بن ابی قحافہ سن، قرآن آیا ہے ابو بکر نے سینے نال لگایا ہے، ابو بکر صدیق بن گئے۔ قرآن نہیں سی
عمر ادوں بھی ہے سی لیکن عمر ابن خطاب سی قرآن آیا عمر نے سینے نہ لگایا عمر جناب عدالت دے پیکرے عدالت انصاف دے پیکر بن گئے قرآن عمر فاروق بن گئے قرآن نہیں سی عثمان ادوں بھی ہے سی لیکن عثمان ابن عفان سی قرآن آیا عثمان نے سینے نہ لگایا ذنو رین بن گئے شرم و حیا دے پیکر بن گئے قرآن نہیں سی علی ادوں بھی ہے سی لیکن علی ابن ابی طالب سن قرآن آیا حضرت علی نے سینے نہ لگایا حیدر کرار بن گئے قرآن نہیں سی معاویہ ادوں بھی ہے سی لیکن معاویہ ابن ابی سفیان سی قرآن آیا معاویہ نے سینے نہ لگایا کاتب وحی بن گئے قرآن نہیں سی بلال ادوں بھی ہے سی مکے دے رہن حبشے دے رہن والے سن رنگ دے کالے ہونٹ موٹے غلام سن بلال نے قرآن سینے نہ لگایا پھر بلال چلدا زمین تے سی تے بلال دے پیران دی آواز آسمان تے رب دے جنت اندر سنائی دیندی سی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ قرآن شفا بھی ہے قرآن رحمت بھی ہے اگر میں قرآن پاک اید شفا ایدے تے دلائل دینا شروع کرا ایک لمبی کتار میرے ذہن اندر احادیث پاک دی گردش کر رہی ہے قرآن شفا بھی ہے قرآن رحمت بھی ہے رمضان المبارک دے اس ماہ مبارک ماہ سیام رحمتان دے مہینے اندر قرآن اللہ نے جتھے نیکیاں دا اجر ڈبل نہیں ٹرپل نہیں 700 گنا تک کیتا ہے اندازہ لگائیے عام روٹین اندر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھدا ہے اللہ 10 نیکیاں دیندا ہے تے نال میرے آقا علیہ السلام نے وضاحت فرمائی فرمایا الف لام میم اے 3 حرف نے 3 ایک نہیں اے 3 حرف نے الف حرف و لام حرف و میم حرف جیڑا بندہ الف لام میم پڑھدا ہے اللہ 3 نیکیاں عطا کر چھڑدا ہے تے رمضان دے مہینے اندر تے رب دیاں رحمتاں دا سمندر ٹھاٹھا ماردا پیا قرآن پاک پڑھیے زیادہ تو زیادہ رب دیاں رحمتاں تو مستفید ہوئیے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ تے دوسرے نمبر تے جس ہستی تے قرآن پاک نازل ہویا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا جس طرح قرآن رحمت ہے اسی طرح آمینہ دلال بھی رحمت ہے تے باریاں اس مہینے دیاں آئیاں تے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے نہیں سے رمضان المبارک دے کیتے پہلا عشرہ پہلے 10 دن میرے آقا فرماندے نے اولو رحمت پہلا عشرہ رب دی رحمت والا وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ دوسرا عشرہ رب دی بخشش والا معافی والا مغفرت والا وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ وَآخِرُهُ اتقم من النار فرمایا تیسرا حصہ رب دی جہنم تو آزادی دا حصہ ہے اندازہ لگائیے پورا رمضان ہی رب نے اپنے مومن بندے واسطے اس مہمان مہینے نو رحمت تے برکت بنا چھڑے ہے فرمایا وَنُنَزِّلُ تینی سے قرآن بھی رحمت حضور اقدس بھی رحمت تے جناب سے مہینہ
دینا بھی رحمت ہے۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دے کول چند لوگ چل کے آئے، آ کے عرضاں کر دینے محبوب سونیا اسی کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنے آئے، لیکن محبوب ایک گل تے دسو نا، جیڑا اسی زمانے جاہلیت دے اندر اللہ دے نبی جی اسی برائیاں کی دیاں نے، اسی گناہ کیتے نے، کیا انہاں دی سانو معافی ملے گی کہ نہیں ملے گی؟ اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ہے، انہاں لوگاں نو محبوب کہہ دیو، کل محبوب کہہ دیو یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ جدوں انسان اللہ دی رحمت دی امید لے کر کے اللہ دے دربار تے آ جاندا ہے، رب دے سامنے آ کے اپنے گناہاں دیاں معافیاں منگ لیندا ہے۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا، محبوب انہاں نو کہہ دیو میرے بندیاں نو، کیا محبت ہے اللہ دی، اسی گناہگار آئے، اسی خطا کار آئے، اسی سیاہکار آئے، اسی جناب ساڑھے معاشرے اندر انسان سارا سال اللہ دیاں نافرمانیاں کردہ رہندہ ہے، کوئی زانی ہے کوئی شرابی ہے، تے لیکن آج رب دے دربار تے آگے ہے، اکھاں چوں آنسو بہا کے اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے، تے اللہ فرماندے نے قل یا عبادی، قل یا عبادی، محبوب کہہ دیو میرے بندیانو یا عبادی الذین اسرفوا، اگر میرے در تے آ گئے ہو لا تقنطوا من رحمت اللہ، تے میری رحمت تو نہ امید نہ ہویا جے، میری رحمت تو مایوس نہ ہویا جے، میری رحمت تے سمندر ٹھاٹا مار رہنے۔ حضرات اللہ دی قسمیں انہا پیار ماں اپنے بچیاں نال نہیں کر دی، انہا پیار باپ اپنے بچیاں نال نہیں کردا، جنی محبت رب اپنے بندیاں نال کر دے۔ قل یا عبادی الذین اسرفوا، میں کیا کردہ مائے اگر اولاد بھی ایک دفعہ دو دفعہ تین دفعہ باپ تے آکھے نہ لگے نا، تے باپ بھی کہنا شروع کر دیندہ ہے جا پتر تو میرا پتر ہی کوئی نہیں، جا میں تینوں گھروں آگ کر دیتا ہے تو میرا لگ دا ہی کچھ نہیں۔ ماں بڑی محبت کر دی اپنی اولاد دے نال، لیکن کدی کدی انج بھی ہوندہ ہے جناب بیٹا اتنا ستاندہ ہے، اتنیاں تکلیفاں دیندہ ہے کہ ماں دی ممتا بھی یہ گل مجبور ہو جاندی ہے کہندے پتر جا چلا جا، تو تے میرا ہے ہی کوئی نہیں، تو میرا لگ دا ہی کچھ نہیں، لیکن واہ سونیا ربا میں تیری رحمت تو صدقے جاواں تے قربان جاواں، بندہ گناہاں دے اندر ڈبیا ہویا ساری زندگی اس رب دیاں نافرمانیاں کر کے رب دے در تے اللہ فرماندے نے آتے سہی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، بندیا میرے در تے آنا تیرا کام ہے، میری رحمت دا ٹھاٹھے مار دا سمندر ہے، اے دے تو کدی مایوس نہ ہونا، میں اپنی رحمت نال تیرے سارے گناہاں نو معاف کر چھڑاں گا۔
اللہ دی رحمت دا سمندر ٹھاٹھا ماردا پیا ہے تے اے نہ سوچیا کر میں گناہگار مینوں ایک مثال یاد آئی کہ بندہ گناہاں دا بھریا میرے پیغمبر اللہ رب العالمین بندے نو برائی دی جناب اگر توبہ کر لے برائی دے اتے تے رب معاف بھی کر دے اور اگر زمانہ جہلیت اندر یا زمانہ شرک اندر بندے کو کوئی نیکیاں ہویاں رب او بھی ضائع کردہ نہیں کر اتنی عظیم رحمت دا مالک میرا اللہ ٹھاٹھے مارتا سمندر رحمت دا میرے رب دا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ میرے آقا کو ایک بندہ آیا تے آگے نام صحابی رسول دا حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ نو ایمان تازہ کرن واسطے تو انہوں آگیا سنا رہا آگے عرضہ کرتے نے محبوب سونے آئے میں تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہوئے آئے لیکن سونے آئے ایک گالتے دو سونا ہے میں کلمہ پڑھے مسلمان ہوئے آئے تو ساں فرمایا جیڑا بندہ ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے اللہ دے پچھلے سارے گناہ معاف کر چھڑ دے سونے گناہ تے معاف ہو گئے لیکن اللہ دے نبی جی میں نے ایک گال دسونا ہے کہ جیڑیاں سی نیکیاں زمانہ جہلیت اندر کی دیاں نے انہاں دا بھی سانو کوئی فائدہ ملے گا کہ نہیں ملے گا تے میرے آقا فرماتے نے کیڑیاں نیکیاں جیڑیاں زمانہ جہلیت اندر کی دیاں نے آتا اللہ دے نبی جی میں ایک دن نہ میرے دو اونٹ کھول کے گم ہو گئے اللہ دے نبی جی میں اپنے اونٹ لبن واسطے نکلے آئے لب دیاں ایک قبیلے اندر ایک ڈیرے تے منو میرے اونٹ بننے لب گئے اللہ دے نبی جی میں ڈیرے دے مالک نو آکھے آئے بابا جی اونٹ میرے نے میرے اونٹ منو واپس کر دے ہوئے بابا کہنے لگا پتر تیرے نے تے لے جا کھول کے آئے میں بن لے اللہ دے نبی جی میں اونٹ لے کے آن لگا تے بابا کہنے لگا پتر ٹھہر جا کوئی چائے پانی پی کر کے جائیں اللہ دے نبی جی میں بیٹھ گیا مینوں کھجوراں تے پانی پیش کیتا گیا اتنی دیر اندر ایک بچے نو آواز دیتی بابے نے اس بزرگ دے کار اندر بچے بچی دی پداش دا وقت ہے اللہ دے نبی جی اے بزرگ کہنے لگا پتر جا کر پتہ کر کے آ بیٹا پیدا ہویا کہ بیٹی پیدا ہوئی ہے اے بچہ چلا گیا ہے اللہ دے نبی جی میں اس گنوں سوال کیتا ہے اگر بیٹی پیدا ہوئی تے کی کریں گا اگر بیٹا پیدا ہویا تے کی کریں گا کہنے لگا اگر بیٹی پیدا ہوئی تے فوراً زندہ زمین دے اندر دفن کر دیتی جائے گی اسی بچیاں نو نہیں پال دے اسی بچیاں دی پال پوس نہیں کر دے کیونکہ بڑیاں ہون گیاں ساڑے واسطے ازمیش بن جان گیا ایک گلہ زمانہ جاہلیت دیا لیکن آج تیرے میرے معاشرے اندر اللہ دی قسمیں کتنے ایسے واقعات نے بچی پیدا ہوندیے لوگ پریشان ہو جاندے نے بچی پیدا ہوندیے چہرے سیاہ ہو جاندے نے لیکن دیکھیے نا اس زمانے جاہلیت سی تسی تے نبی پاک دے امتی ہو تسی تے رب دی رحمت دے متلاشی ہو حضرات کہ میں بات نو لمبی نہیں کرنا چاہتا اس اصل مقصد دی طرف آنا چاہنا تے فرمان لگے صحابی رسول کہندے نے اللہ دے نبی جی میں پوچھیا بابا جی اگر بیٹا پیدا ہویا کہنے لگا دی اچھی پرورش کی جائے گی تعلیم و تربیت دا خیال رکھیا جائے گا بڑا ہوئے گا ساڈا نام روشن کرے گا اللہ دے نبی جی جے گلاں باتاں ہو رہیاں ادھروں پیغام آ گیا کر بچی پیدا ہوئی ہے محبوب میں پریشان ہو گیا میں آکھیا بابا جی واقعہ تنی بچی نو زندہ دفن کرو گے کہنے لگا ہاں سی بچیاں نو زندہ نہیں رکھ دے اللہ دے نبی جی میں انہوں آکھیا انج کرنا بابا اے میرے دو اونٹ تو رکھ لے اے بچی منو دے دے کہنے لگا دو نہیں پھر جے دیتے بے کے آیا تینوں اونٹ دے جا بچی لے جا محبوبہ میں اونٹ دیتے بچی خریدی تے آ گیا پھر میں نکل جاندہ قبائل اندر جتھے بچی پیدا ہوندی اونٹ دے کے خرید لے آندہ اللہ دے نبی جی اس ویلے میرے گھر دے اندر 300 بچی پرورش پا رہی ہے محبوب دسو نا مینوں دا کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا تے میرے
میرے آقا فرماندے نے یار اس تو بڑا اللہ دا تیرے تے کی نام ہو سکدا ہے کہ رب نے تینو اسلام دی دولت نال مالا مال کر چھڑیا ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ دیاں رحمتاں اس رحمت والے مہینے دے اندر لٹن دی اللہ سانو توفیق عطا فرمائے وابرون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اے تے رحمتاں والا مہینہ جے نالے برکتاں دا اے خزینہ جے راتاں آ گئیاں رب نو رتاں آ گئیاں رب نو منان دیاں رونق ماہ رمضان دیاں اے آ گیا رب دا پرونا جی اے آ گیا رب دا پرونا جی پھر نال نصیباں دے آنا جی نظر دوڑائیے اپنے دسترخانہ تے کوئی گھر ایسا ضرور ہوئے گا جڑا پچھلے سال اپنے ماں دے ہاتھ دیاں پکیاں افطاریاں کھاندا ہوئے گا تے آج جو ماں نظر نہیں آندی دسترخوان تے باپ جیسی ہستی بیٹھی ہوئے گی اس رمضان باپ نظر نہیں آندا کتنیاں دے ایسے بھائی ہونگے جڑے پچھلے رمضان سہریاں افطاریاں نال کر دے رہے آج سانو نظر نہیں جے آندے رب نے ساڑے نصیبے اندر اے رمضان مہمان لے آندے اے دیاں رحمتاں تے برکتاں تو مستفید ہوئیے اے آ گیا رب دا پرونا جی پھر نال نصیباں دے آنا جی کی زندگیاں نے انسان دیاں رونق ماہ رمضان دیاں دل مومنان دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے دل مومنان دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں رونق ماہ رمضان دیاں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ دی رحمت دا سمندر ٹھاٹھا مار دے تے رب بڑا ہی پیار کر دے اپنے بندے نال میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ انج کچھ قیدی میرے محبوب دے سامنے پیش کیتے گئے انہاں قیدیاں دے اندر ایک بی بی ہے انج جناب پریشان حالے کدی ادھر نو دوڑ دیئے کدی ادھر نو دوڑ دیئے وجہ کیے اس ماں دا بچہ نہیں مل رہا تے جناب بڑی پریشان ہے پتا جنا لوگو اے ماں دی محبت ماپیاں دی محبت رب نے ایسی بنائی ہے کہ ایک مثال کائنات واسطے کوئی ماں اپنے بچیاں دا دکھ برداشت نہیں کر دی کوئی باپ اپنے بچیاں دا دکھ برداشت نہیں کردا میں ایسے ایسے بزرگ سفید داڑیاں والے بھی ماں دی قبر تے روندے ویکھے نے خود اولاداں والے خود پوتے پوتیاں والے لیکن والدین دی محبت آج بھی انسان نو کھچ مار دیئے تے بندہ قبرستانہ جا کے واپیاں نال ملاقاتاں کر دے ایسی عظیم نعمت ماں تے رب تے ماں نالو
کئی گنا زیادہ اپنے بندے نال محبت کردا ہے۔ میرے پیغمبر نے ویکھیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سمجھان دا انداز بھی دیکھیے نا۔ اس ماں دا بچہ ذرا دیر بعد مل گیا ہے، ماں نے انج کلاوے اندر لیا ہے، کدی متھا چوم دیے، کدی جناب ہونٹاں تے بوسے لیندی ہے، چھاتی نال لا کے تے دودھ پلانا شروع کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے صحابہ مینوں ایک گل تے دسو نا، کیا اے ماں اپنے بچے نو اگ اندر سٹنا پسند کرے گی؟ اللہ دے نبی جی کیویں ہو سکدا ہے اے ماں اپنے بچے نو اگ اندر سٹے؟ سونیا ویکھیا نہیں جے تھوڑی دیر پہلا کنا تڑپ رہی سی، کیویں سٹ سکدی ہے اپنے بچے نو اگ اندر؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ اللہ اس ماں نالوں کئی گنا زیادہ اپنے بندے نال پیار کردا ہے تے رب کدوں چاہندا ہے میں اپنے بندے نو جہنم دا بالن بناواں؟ اے تے قانون دا تقاضا ہے جناب۔ قانون نافذ کوئی ملک ہوئے، کوئی ادارہ ہوئے، کار ہوئے، قانون ہوندا ہے، پھر قانون دی پاسداری واسطے جزا اور سزا دا نظام بنایا جاندا ہے۔ رب اپنے بندے نال محبت کردا ہے، لیکن یہ دنیا دا نظام بھی تے رب نے چلانا ہے، اے دے اندر سزا اور جزا دا نظام بھی اللہ نے بنایا ہے۔ اس واسطے اللہ دے نبی نے فرمایا کہ مشرک رب نال شرک کرن والا جنت جا سکدا نہیں جا سکدا۔ باقی رب دی رحمت جوش مارے اللہ گناہگاراں نو معاف کر سکدا ہے، لیکن مشرک نو رب نے بھی معافی دینی نہیں دینی۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ دی قسم رب دیاں رحمتاں رب دیاں اللہ تے اعلان لگاندا پیا ہے، اعلان کردا پیا ہے میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، اور میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، اور میرے بوہے آگے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، اور تسی جرماندہ، اور تسی جرماندہ اقرار کرو، پھر میری رحمت دا انتظار کرو، اور تسی جرماندہ اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں، میں معاف کراں، نالے پاپیاں دے دل صاف کراں، میں معاف کراں، میں معاف کراں، نالے جنت دے ٹکٹ ادا کراں، اور میری رحمت دے سہارے بہ جاؤ، میرے کولوں مانگ کے لے جاؤ، میں عطا کراں، میں عطا نہ کراں، رحمان نہیں جے تو نہ منگے انسان نہیں، تے تو آکھے آنسی غیر اللہ، تو آکھے آنسی غیر تھی نہ منگی، میرے کولوں منگدا نہ سنگی، ہن مینوں اپنے ہی فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، تے اللہ دی رحمت کتنی وسیع ہے۔ صحیح مسلم دی حدیث فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان النبی
صلی اللہ علیہ وسلم قال لما خلق اللہ خلق كتب في كتابه فهو عنده فوق العرش ان رحمتي تغلب غضبي. اے حدیث پاک جدوں میں راتی پڑھ رہا سی اللہ دی قسم دل باغ باغ ہو گیا ہے. رب دیاں رحمتاں جوش مار رہیاں نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لما خلق اللہ خلق, اللہ نے جدو اے مخلوق کائنات کی تخلیق کی تھی نا تے اللہ نے اپنی کتاب اندر جیڑی لوح محفوظ تے اندر محفوظ ہے اندہ فوق العرش جیڑی عرش تے محفوظ ہے اس کتاب اندر اللہ نے اے لفظ لکھ دیتے نے کہ ان رحمتی تغلب غضبی. فرمایا میری رحمت میرے غصے سے غالب آ جاندی ہے, میری رحمت میرے غصے سے غالب آ جاندی ہے. رب بڑی محبت کردے اپنے بندے نال, بڑا پیار کردے اپنے بندے نال. حضرات آئیے توجہ کیجئے, میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نے اپنی رحمت نو 100 حصے اندر تقسیم کیتا ہے تے ایک حصہ اللہ نے صرف زمین دے اندر بھیجیا. ایک حصہ 99 حصے اللہ نے اپنے کول رکھے نے تے اس ایک حصے دا نتیجہ کہ ماں اپنے بچے نال پیار کر دیے, باپ اپنی اولاد نال پیار کر دے, اولاد ماپیاں نال محبت کر دیے, بھائی بھائی نال محبت کر دے, جانا قربان کر دے نے, بہنا اپنے ویرہ تو جانا قربان کر دیا نے, امتی اپنے نبی دی ختم نبوت جانا نشاور کر دے نے. اے رب دی رحمت دے 100 حصیاں جو ایک حصہ ہے. 99 رب نے اپنے کول رکھے اور نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا تے اللہ اے 99 تے ایک دنیا والا حصہ بھی لے کے تے 100 حصے دی رحمت اللہ اپنے بندیاں تے تقسیم کر چھے. قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا وَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما حدیث قدسی ہے, نبی پاک فرما دینے اللہ فرما دینے جدوں کوئی بندہ گناہ کردہ ہے, گناہ کری جاندہ ہے تے پھر میرے در تے آکے ایک واری کہندہ ہے اللہم اغفر لی ذنبی, اللہم اغفر لی ذنبی. اللہ اپنے فرشتیاں کٹھیاں کر لیندے نے تے اللہ فرما دینے اے میرے فرشتیوں دسو نا میرا بندہ گناہگار خطاکار سیاکار گناہاں نال بھریا ہویا ساری زندگی گناہ کرن والا 40 50 60 سال عمر ہو گئی ہے, رمضان دا مہینہ آ گیا ہے, رب دیاں رحمتاں دا ٹھاٹھے مار دا سمندر تے اے بندہ رات دے پچھلے حصے اندر وضو کر کے اج اپنیاں بلیاں ٹھلیاں کر کے اکھاں چوں آنسو بہا کے رب دے کول آ کے ایک واری کہندا اللہم اغفر لی ذنبی, اللہ میں بڑا ہی گناہگار ہاں, اللہ میں بڑا ہی خطاکار ہاں, اللہ میں بڑا ہی سیاکار ہاں, اللہ ساری زندگی تیریاں نافرمانیاں کردا رہیا, اللہ ساری زندگی تینوں ناراض کردا رہیا,
پل مالکا ہن میں تیرے در تے آ گیا واں اللہ اپنی رحمت نال مینوں معاف کر دے تے اللہ فرماندے نے اے میرے فرشتیو اے بندہ میرے در تے آ کے انہیں زبان جو ایک واری آکھے ہے اللہم اغفر لی ذنبی فرشتیو گواہ ہو جاؤ میں اپنے بندے دے سارے گناہ معاف کر چھڑے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ تے میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اپنے ایک مومن بندے نو ساری دنیا تو علیحدہ کر چھڑے گا تے اس بندے نو جا کے میرا اللہ فرمائے گا بندیا دس نام تو اس موقع تے بھی میریاں نافرمانیاں کیتیاں جی اللہ میں کیتیاں میرے بندے تو اے بھی گناہ کیتا ہے ہاں اللہ جی میں کیتا ہے اے بھی گناہ کیتا ہے اللہ میں کیتا ہے بندہ اقرار کر لے گا گناہاں دا تے اللہ فرمائے گا میرے بندے تو دنیا تے گناہ کردا رہیا میں اوتھے بھی تیرے اپاں تے پردے پاندا رہیا تے اج قیامت دے دن بھی میں تیرے اپاں تے پردے پا چھڈے نے تے جا بندے میں اپنی رحمت نال تیرے گناہاں نو معاف کر کے جنت دا داخلہ دے چھڈے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم تے کتے اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرْ لَهَا يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا دعا فرماؤ اللہ سانو سب نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے بیت اللہ جائے نا بندہ تے اینج سامنے گلافے کعبہ دے ہوتے اس آیت نو لکھیا گیا ہے کہ اے میرے بندے گناہگار خطاکار گناہاں دے اندر اٹیا ہویا اپنیاں جانا تے ظلم کرنے والے آجا میرے در تے آگئے ہیں تے جا میں تیرے گناہاں نو معاف کر چھڑے ہیں اوہ آ جاؤ ہاتھ اٹھاؤ آ جاؤ ہاتھ اٹھاؤ تے عرض کرو اللہ کو ہمیشہ ہی کرنا چاہیے لیکن رمضان دیاں انیاں کڑیاں اندر آکھیا کرو ہاتھ چوکے غلطیاں دے ٹیر لے کے اللہ میں تیرے در تے آ گیا غلطیاں دے ٹیر لے کے اللہ میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا تے عرشاں تو آواز آن دیئے ہاں ہاں بندے تو ہے آیا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں تو غلطیاں کر کے معافی منگ لئی ہن تو میرا یار ہاں قل یا عبادی الذین اسرفوا ادھر توجہ کرنا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے آخری جنتی آخری بندہ جیڑا جنت اندر داخل ہوئے گا او دی سٹوری تے او دی ہسٹری میرے پیغمبر نے اپنی ختم نبوت والی زبان چو ارشاد فرمائیے میرے آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ جہنم دے اندر سڑ رہے ہیں تے چیخو پکار کردہ پہ ہے اللہ سونے عام اپنی رحمت نال منو اس جہنم تو آزادیاں دے چھڑنا اللہ میرے کولوں برداشت نہیں ہو رہی اللہ منو اس آگ چو کڈ لے پویں جہنم دے کنارے تے بٹھا چھڑنا نبی پاک فرماندے نے اللہ دی رحمت جوش مارے گی تے اللہ اس بندے نو جہنم وچوں کڈ کے تے جہنم دے کنارے تے بٹھا چھڑے گا اینج جہنم دے کنارے تے بیٹھا ہے سامنے ایک درخت نظر آ رہے ہے آکھے گا اللہ سونیا تیری رحمت تو منو جہنم چو کڈے ہے اے دے کنارے تے بٹھایا ہے
اللہ مینوں ایک واری اس درخت دے سائے تھلے لے جا، میں تیرے کولوں کدی ہور سوال نہیں کرانگا، اللہ میں تیرے نال وعدہ کر دواں، بس مینوں اس درخت دے نیچے بٹھا دے۔ اللہ فرمان گے جا میرے بندے اس درخت دے نیچے بیٹھ جا۔ ہن اس درخت دے نیچے بیٹھا ہے، نبی پاک فرماندے نے انج چشمے پانی دے چل رہے نے، پانی دے چھٹے مارے، ذرا ہوش اندر آیا، منہ چہرہ صاف ہویا تے انج دور ایک اور گنا درخت نظر آ رہے ہے، بڑا درخت نظر آ رہے ہے۔ اللہ سونے اپنی رحمت نال جہنم چو کٹ کے کنارے تے بٹھائے، پھر اس درخت دے نیچے بٹھائے۔ اللہ ایک اور عرض ہے، مولا مینوں اس بڑے درخت دے نیچے بٹھا دے، میں تیرے نال وعدہ کردہ تیرے کولوں اور سوال نہیں کرانگا۔ اللہ فرماندے نے او میرے بندے وعدے تے وعدہ کری جا رہے ہیں تے پھر وعدے تو منحرف بھی ہوئی جا رہے ہیں۔ اللہ سونیا تینوں کیڑی مشکل ہے، اس درخت تلے بٹھا دے، میرے اللہ اجازت دیں گے، اس درخت تلے چلا جائے گا، سامنے جنت دا دروازہ نظر آ رہے ہے، دل دے اندر اور اشتیاق پیدا ہویا، آکھے گا اللہ سونیا ایتھے تک لے آئے ہیں جے جنت دے بوئے جگہ دے چھڑے تینوں کیڑی مشکل ہے۔ اللہ جتے اتنی رحمت کیتی ہے مینوں جنت دے دروازے تے ہی بٹھا دے۔ اللہ فرمان گے میرے بندے میرے نال وعدہ کیتا سی اور سوال نہیں کرے گا، پھر سوال تے سوال کری جا رہے ہیں۔ اللہ میں تیری رحمت دا امیدوار ہاں، تیری رحمت تو مایوس نہیں ہاں۔ اللہ فرمان گے جا میرے بندے جنت دے دروازے تے چلا جا، جنت دے دروازے تے پہنچے گا، اندروں ٹھنڈیاں ہواواں دے بھلے آ رہے نے، خوشبوواں دے ہلے آ رہے نے، جنتی نظر آ رہے پھر دے تر دے، حور و غلمان نظر آ رہے تے کیسا منظر۔ میں سوچ رہا سی بندہ بیٹھا ہوئے گا، محلے دار جنت اندر پھر دے نظر آن دے ہونگے، اللہ ویکھنا او میرا محلے دار ہے، او میرا یار ہے، او میرا دوست ہے، اللہ جنت اندر پھر دا پہ ہے۔ اے بندہ پھر سوال کرے گا اللہ سونے بوئے تے لے آئے جے جنت وار چھڑے تینوں کی مشکل ہے۔ اللہ فرمان گے بندے وعدے تے وعدہ خلافی کری جا رہے ہیں، پہلے تینوں جہنم چو کٹ کے کنارے تے بٹھایا، کنارے تو اس درخت نیچے آیا، پھر اس درخت نیچے گیا، انہیں جنت دے بوئے تے آکے بھی آرام نہیں آندہ پیا۔ اللہ سونیا جے تیری رحمت نالے تھے پہنچ سکدا وا تے مولا ہن جنت دا داخلہ عطا کر چھڑ دے۔ میرے آقا فرماندے نے اللہ دی رحمت جوش اندر آئے گی، اللہ فرمان گے او میرے بندے جا میں تینوں جنت بھی دیتی تے اس جنت جنی 10 گنا جگہ اور عطا کر چھڑیے۔ تے بندہ فوراً آکھے گا اللہ سونیا تم مالک ہو کے بادشاہ ہو کے، اللہ میرے نال مذاق کردہ پہ آئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے حدیث دے ان الفاظ نو بیان کر دے، اس جگہ تے پہنچے نا کہ اے بندہ کہے گا اللہ تو میرے نال مذاق کر رہے ہیں تے اللہ مسکرا پے گا۔ عبداللہ بن مسعود مسکرا پے، صحابان دے نے عبداللہ جی مسکرائے کیوں؟ فرمایا جدو اسی نبی پاک کولو اے حدیث سنی سی تے میرے آقا بھی مسکرا پیسی تے اللہ دے نبی نے فرمایا سی تے جدو اس بندے نے اپنے رب نو ایک اللہ کینا اللہ تم مالک ہو کے بادشاہ ہو کے میرے نال مذاق کر رہے ہیں تے میرا اللہ بھی مسکرا پیاسی تے اللہ فرمان گیا بندے میں تیرے نال مذاق نہیں کر رہا، اے میری رحمت دا ٹھاٹھے مار دا سمندر ہے، میں تینوں جنت بھی دے چھڑیے تے 10 گنا بڑھا کے دے چھڑیے۔ قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ إِنَّ
اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ رحمتاں برکتاں والا مہینہ، دعا فرماؤ اللہ سانو اس مہینے تو مستفید ہون دی توفیق نصیب فرمائے، زیادہ تو زیادہ عبادات کرن دی، نفل و نوافل قرآن دی تلاوت کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ جس طرح رب اپنے بندے نال محبت تے پیار کردا ہے، سانو بھی اسی طرح اللہ اپنی ذات نال محبت تے پیار کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن رحمت ہے، اللہ سانو اے دے نال پیار کرن دی توفیق نصیب فرمائے۔ حضور اقدس دی ذات رحمت ہے، اللہ سانو نبی پاک نال سچی تے پکی محبت نصیب فرمائے۔ رمضان رب دا مہمان مہینہ رحمت اور برکت ہے، اللہ سانو اے دے نال بھی پیار کرن دی توفیق نصیب فرمائے، اے دے تو مستفید ہون دی توفیق نصیب فرمائے۔ اللہ کو دعا ہے اللہ مینو حق اور سچ جو بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو سب نو اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ جس طرح تسا تمام احباب نو پتہ ہے کہ ہر رمضان المبارک دے اندر بہت سارے مساجد اور مدارس، اے بھی تسا احباب نو پتہ ہے کہ جتنے اے اللہ دے کر مساجد اور مدارس نے اللہ دی رحمت تو بعد تسا احباب دے تعاون نال چل دے نے۔ اسی مخصوص مدارس دا تعاون ہمیشہ کر دے ہاں، جامعہ سلفیہ فیصل آباد، اسی طرح جامعہ تعلیم الاسلام مامو کانجن، اس دفعہ بھی اسے روٹین برقرار رکھ دے ہوئے آج دے خطبہ جمعہ المبارک دے اندر جامعہ سلفیہ فیصل آباد تو ساتھی تشریف لے آئے نے، باہر دروازے تے کھڑے ہون گے، سارے ساتھی اپنا اپنا حصہ ضرور پا کے جایا جے، بڑھ چڑھ کے حصہ لیا کرو۔ دینی مدارس اور ان مساجد دے نال اللہ تعالیٰ دیتا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔